ہاں بھئی، پڑھائی بند کر، میری گل سن۔ جی سر جی۔ اتنے دن توں سکول کیوں نہیں آیا؟ سر جی، او دادی مر گئی اے۔ پتر، مینوں پتہ اے، 20 دن پہلے تیری دادی مری آہی، 19 دن توں کتھے آہی؟ جدوں گھر چ کوئی فوت ہووے، 3 دن دی چھٹی تے بندی اے۔ ہاں ٹھیک اے، تے اگلے دن کتھے آہی؟ سر جی، اس دن تے اتوار اے۔ تے سوموار کیوں نہیں آیا؟ سر جی، دادی دی گم وچ دادا فوت ہو گیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس توں اگلے دن کیوں نہیں آیا؟ او جس دن دادے ہوری فوت ہوئے نا، او سانوں لگیا کہ فوت ہوئے نیں۔ اگلے دن اسی ٹھنڈا پانی پایا تے اٹھ کے کھلو گئے۔ ہیں؟ تے اس توں اگلے دن کیوں نہیں آیا؟ او دادے دے زندہ ہونے دی خوشی وچ گھر وچ 2 دن دی پارٹی چلی آہی۔ تے ہن 2 دناں توں بعد کیوں نہیں آیا؟ او پارٹی وچ اک کڑی آہی، اوہدے نال مینوں پیار ہو گیا، اوہدے نال 2 دن کڈھے۔ او سستے عاشقا، اس توں اگلے دن کیوں نہیں آیا؟ سر جی، اس توں اگلے دن تے اتوار آہی، ہن اتوار والے دن وی چھٹی نہ کرے بندہ۔ اتوار آ گیا پر توں نہیں آیا۔ سوموار والے دن کتھے آہی؟ سر جی، اس توں اگلے دن دادا فیر فوت ہو گیا۔ او تیرا دادا اے کہ بجلی اے، کدی آ رہی اے، کدی جا رہی اے۔ چلو دادا فوت ہو گیا، 3 دن دیو چھٹی، چوتھے دن کتھے آہی توں؟ نہیں، اس واری 3 دن نہ گنو، 5 دن گنو۔ کیوں؟ باقی دے 2 دن کیا کیتا؟ 2 دن دادا دے زندے ہونے دا انتظار کیتا۔ یار قسمے پتہ نہیں کیا اے، توں اس توں اگلے دن کیوں نہیں آیا؟ سر، اس توں اگلے دن تے فیر اتوار آہی۔ تے اس توں اگلے دن کیوں نہیں آیا؟ تے ہن جے توں کوئی بہانہ لایا نا، میں تیری چمڑی اتار دینی اے۔ سر جی، جیہڑی کڑی پھسائی آہی نا، اوہدے نال کل بریک اپ ہو گیا تے اوہدی گم وچ کل نہیں آیا میں۔ واہ، سارے دن توں گنا دتے نیں تے اج کیوں آیا فیر توں؟ اج تے میں ایپلیکیشن دین آیا، میرے ماموں دی چھوہر دی شادی، اگلے 4 دن میں ہور نہیں آنا۔ چل ٹھیک اے، ہن تے توں چلا جا، 4 دن توں بعد پنجویں دن توں نہ آیا، یقین کر کٹ کٹ کے تینوں بجو بنا دینا اے۔ سر جی، پنجویں دن تے اتوار اے، ہن بندہ اتوار نوں وی چھٹی نہ کرے۔